صلى الله عليك يا رسول الله. وسلم عليك يا حبيب الله. عباسك سرکار دی سینے وچ توجہ ہے آقا دی سکھ کیڑے سینے تے راج کریندی ہے توجہ جڑے ویلے اگلا لفظ پڑھساں پتہ لگ ویسی آقا دی سکھ کیڑے سینے تے راج کریندی ہے توجہ پاسک سرکار دی سینے وچ پاسک سرکار دی پاسک سرکار دی دیکھی کر فائدہ غربا لوکاں دا ولا آپ کو کس ول چس دیکھی توجہ پنج تن دے آپا پنج تن دے آپا جس دیکھی اکرام حضور دے زلفیں دے بے وال وال وچ پھس وال جس دیکھی آ مدنی میٹھے من ٹھار دے مدنی مٹھل من ٹھار دے وے عاشق اصل کل نبیاں دے سردار دے کل نبیاں دے سردار دے وے عاشق اصل ایویں ہوندا ذرا توجہ کرو اصل حضور دے عاشق کیویں ہوندا پیرے ہتے میں کھان چلنا جانا تلے بلن بلا وی گمل گن یار دے وے عاشق اصل ایویں ہوگا حضور دے عاشق قید کیتے نے جیل وچ ونج بلھے نے توجہ ہے علم و دین درخان لاہور والے ہن بھی گورنر کو قتل کیتا ہا او گستاخ حضور دا ہا خلیل صاحب جاندن اے وی بھائی جان دے ہو سن اونچے لمبر تے ممتاز قادری رحمت اللہ علیہ ہن بھی گورنر کو قتل کیتے بابا خادم حسین رضوی دین واسطے کیا کچھ نہیں کر گیا جڑے ویلے جیل وچ بج بیٹھے مل اکھی وچوں نور نیر ہن اچھا ڈکیجن کو کر رہے ہیں کہنا حضور دی بارگاہ وچ عرضی پیش کرے دے ہاں رو رو تے ہی عرضی پیش کرے دے ہاں دال دل بڑا دل لائے گیوں توجہ ہے یار سونے شالا مدینہ دسداری مدینہ دال دل بارہ
لشكو واري بيتا روز مره نا قائد دائي نا چھوڑ دائي تیرے در بیتر پر اولا شمدی وینا دفن دائي نا گور دائي اینی حیدر چلے چھوڑی تیرے عشق والی نا چک لائے دائے نا زور دے دائے مدنی مٹھے من ٹھار دے وے عاشق اصل مدنی مٹھے من ٹھار دے يا حضور دا عاشق جڑا آنے بٹھا جندنیا بھولی کھڑے جاندے وے حضرات ویس کرنی حضور دے عشق وچ اتنی گمسم جدا ویس نکل بھی آئی ایک جاتے پڑھا پیا تے ایک مجمع بزرگ اٹھی کھڑے جدا ویس نکل بھی آئی میں کو آکے فرید سے وال کیا تھی دا میں کہے بائے وائے تے کو دسینا وال تھی دا کیا جدا امام نبیان دے جڑا ویسی امن ویچ پھڑک دے حل مجحل چلوے دی ہی دھرتی تے او چھتی کھجور دے کھڑک دے حل جند گھول دے وان ویسی تو اینجے بھام بڑے عشق دے پھڑک دے حل اٹھ کھڑا چرن دے ہوا نال مخاطب دیوانا توجہ ہوا کو آقا دو ایک عرضی پیش کی تھی اس میں جدوال دا حال سنوائی جا توجہ ہے یار عباد سبا میں جدوال دا حال او سنوائی جا کہ ہر کوئی نفرت نال دے دے پھر میں دل میں دے ویس کنو ایک جنگل نبھا بیا بٹھڑی ماں بیٹے ہوئے جا مدینہ ٹر گئو جڑے بیلے سردی دی موسم کو پیشاب کرنے نہ ہوئے اما ہوں پاسو سن دی ہی تے اوپرے پاسو سمیں دی ہی ہون جوان تھی گئے دڑکے دے دی تو جو ہے یار حضرت ویس کرنی ہے تو جنگل دی بھا آیا دیا بٹھڑی ماں تھک جیڑا گے پردیس کنو تو آپ سونا بیا خوش وسدی نیوی پوچھدا حال ویس کرو